نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے وصال مبارک تے حضرت یونس بن فضل عن سالم بن عبداللہ عن ابی قال کان سبب موت ابی بکر موت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما زال جسمہ یجری حتی ماتا۔ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ دا وصال جڑا ہے او سرکار دے دنیا دے جان دی وجہ تو ہے۔ سیدنا صدیق اکبر عتیق و اطہر رضی اللہ عنہ آپ دا وصال مبارک جڑا ہے او سرکار دے دنیا دے جان دی وجہ تو ہے۔ امام حاکم نے مستدرک دے اندر لکھی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے وصال تو بعد ابو بکر حضور دی محبت وچ پگھل گئے۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ سرکار دی محبت وچ پگھل گئے، اس طرح جس طرح نمک پانی دی اندر پگھل جاتا ہے۔ اللہ اکبر کبیر، اس طرح آپ پگھلے اور سیدنا عمر فاروق رضی اللہ عنہ آپ جس وقت خلیفہ وقت بنے، سیدنا صدیق اکبر عتیق و اطہر رضی اللہ عنہ جس مقام تے بیٹھ دے سن اپنے گھر دے اندر، حضرت عمر پاک آئے اس مقام نو ویکھن واسطے۔ جس مقام تے ابو بکر پاک بیٹھ دے سن اور آپ نے ویکھیا کہ جس جگہ تے آپ دی چارپائی ہے اس چارپائی والی جگہ تے اتے چھت جڑا ہے وہ سیاہ ہوئے ہوئے ہے، جلے ہے، وہ سیاہ ہوئے ہوئے ہے۔ حضرت عمر پاک نے سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ آپ دے گھر والیاں کو پوچھے ہے کہ آپ دی چارپائی دی اتے جڑا چھاتے سیاہ ہوئے ہوئے ہے، آپ دے گھر والیاں دسیا کہ سرکار دی محبت، اللہ اکبر، سرکار دے عشق اور حضور دی محبت دی وجہ تو ابو بکر دے سینے چو ایک آہ نکل دی سی، اس تے نال اس آہ دے نال ایک چھت جڑا ہے یہ جل کے سیاہ ہو گئی۔ اتنی محبت ہے سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ نو سرکار دے نال، اتنی محبت۔